أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واضرب لهم مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا. المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير املا. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی بیان فرما دیو واسطے انہاں لوگاں دے مثال دنیا دی زندگی دی کمائن انزلناہ من السماء اس پانی دی منندے جنوں اسی آسمان تو اتارنے فاختلط به نبات الارض پس او پانی زمین دیاں انگوریاں دے نال خلط ملت ہو جاندا ہے فاصبح حشیما پھر او انگوریاں او فصلاں چورا چورا ہو جاندیاں نے تذروہ الرياح جنوں ہواواں اڑاندیاں پھردیاں نے وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ مُقْتَدِرًا اور ہے اللہ ہر چیز دے اوپر قدرت رکھنے والا. المال والبنون اے مال اور بیٹے زینت الحیات الدنیا اے دنیا دی زندگی دی زینت نے والباقیات الصالحات اور باقی رہن والے نیک اعمال خیر عند ربک ثوابا اے بہتر نے تیرے رب دے ہاں ثواب دے اعتبار نل وخیر عملا اور بہتر نے امید دے اعتبار نل. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. تھوڑی آواز زیادہ کرے. سورہ الکہف دے خطبات دا آج 16واں خطبہ جمعہ ہے.
آج جو آیات میں تواڈے سامنے تلاوت کیتیاں ان آیات کے اندر اللہ ذوالجلال والاکرام نے انساناں دے واسطے اپنے پیغمبر علیہ السلام دی زبان تو ایک مثال بیان کروائی. اس دنیا دی بے ثباتی اور اس دنیا دے عارضی ہون دا اور فانی ہون دا اللہ نے اس مقام دے اعلان فرمائے اور ایک مثال دے ذریعے یہ بات سمجھائی. فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم انہاں لوگاں دے سامنے دنیا دی زندگی دی مثال بیان فرما دیو. اور اس تو پچھلے رکوع دے اندر جیڑا خطبہ جمعہ تساں احباب نے سماعت فرمائے او دے اندر تساں یہ سنیا کہ اللہ نے دو آدمی دی مثال بیان فرمائی جیڑے دو دوست سن یا دو بھائی سن. ایک مالدار سی لیکن مشرک سی, اللہ کا ناشکرا سی, اور ایک غریب سی لیکن مومن سی, موحد سی اور آخرت ایمان رکھن والا سی. اللہ نے انہاں دونوں کی مثال بیان کر کے اس بات نو واضح کیتا کہ لوگوں اے مال و متاع دنیا دے باغات ساز و سامان یہ سب کچھ اللہ ہی دیندا ہے اور انسان نو اللہ دا شکر ادا کرنا چاہیے اور اللہ نو یاد رکھنا چاہیے, بھولنا نہیں چاہیے. پھر اللہ نے وہ واقعہ بیان کر کے واضح کر دیتا کہ انہیں آکھیا کہ یہ تے ساری میری ہی محنت دا کمال ہے کہ سبز باغ اور پھلاں دے نال بھرے باغ اے میرے نے, اے میری محنت دا کمال ہے. آخرت دے بارے انہیں کیا کیڑی آخرت, کنے آخرت ویکھی ہے؟ میں نہیں سمجھدا کہ قیامت آئے گی تے مرن تو بعد دوبارہ زندہ ہونا ہے, اور جے زندہ ہوئے بھی تے دنیا ساڈے کول ہی مال ہے تے کل قیامت والے دن بھی پھر سانو ہی لبنا ہے. یہو جیاں باتاں جدوں اس مشرک نہ شکرے نے کیتیاں تے میرا رب کہندا پھر ساڈا حکم آ گیا, اساں او دے باغ اجاڑ دیتے, ہر چیز فنا کر دیتی, تہس نہس کر دیتی, تے کوئی جماعت او دی مدد واسطے نہیں آئی تے نہ ہی وہ کسے کولوں بدلہ لے سکیا. اساں او دے مال دا, او دی دولت دا نام و نشان مٹا دیتا. یہ سارا واقعہ گزشتہ تو پیوستہ خطبے کے اندر تسی سماعت فرما چکے ہو. یہ تو اگلے رکوع کے اندر اللہ ایسے ہی بات نو مزید واضح کرنے واسطے سانو یہ بات سمجھاندے نے کہ لوگوں اس دنیا دے پیچھے اپنی آخرت نو فراموش کر کے نہ نسیا جے. اس دنیا دے پیچھے اپنی موت, اپنی آخرت نو بلا کے اے دے پیچھے ہی نہ نس پیا جے, بلکہ اپنی آخرت دا بھی خیال کریا جے. اے دنیا فانی جے, اس دنیا دے اندر جو کچھ بھی یہ فنا ہو جان والا ہے, اگر کوئی باقی رہن والی چیز ہے تو وہ اللہ ذوالجلال والاکرام دی ذات ہے. اللہ نے کئی مقامات اس بات کی وضاحت فرمائی ہے, جدی وضاحت اللہ نے اس مقام تے بھی کی ہے. سنو ذرا, اللہ قرآن کئی مقامات اعلان فرماندے نے, فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ. سورہ الرحمن 27واں پارہ ہے.
فرمایا ہر چیز فنا ہو جان والی ہے اور باقی اگر رہنا ہے تے اللہ ذوالجلال والاکرام نے باقی رہنا ہے، باقی اور کوئی شے دنیا دے اوپر ہمیشہ رہن والی نہیں۔ قرآن دا ایک اور مقام چوتھا پارا اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اندر بھی اللہ نے یہی اعلان فرمایا ہے، فرمایا لوگو ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، ہر جی نے موت دا ذائقہ چکھنا ہے، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، ہر ایک نے ختم ہو جانا ہے۔ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ اگر باقی رہنا ہے تے صرف انسان دے اعمال نے باقی رہنا ہے، کیونکہ اعمال دا بدلہ تانوں پورا پورا دتا جانا ہے۔ قیامت والے دن تواڈے اعمال تواڈے سامنے آنے نے، انہاں اعمال دا اجر تانوں دتا جانا ہے، باقی سارا کچھ ایتھے ہی رہ جانا جے۔ جدوں مر جانا ہے تے ہر شے ایتھے ہی چھڑ جانی ہے، نال کیڑی شے لے کے جانی ہے؟ وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ نال تواڈے اعمال جانے نے جنہ دا اجر تے بدلہ کل قیامت نو تانوں دتا جانا ہے۔ تے اگلی گل بھی سمجھ لو، اے دنیا دیاں کامیابیاں کوئی کامیابیاں نہیں، اے دنیا دیاں کامرانیاں کوئی کامرانیاں نہیں۔ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز۔ اے دنیا دے اوپر کامیابیاں نو کامیابیاں سمجھن والے ہو، اے دنیا دے اندر کامرانیاں نو کامرانیاں سمجھن والے ہو، اے کوئی کامیابی نہیں دے۔ اللہ کامیابی کی ہے، فرمایا کامیابی ہے کہ تسی جہنم کو بچا لے جاؤ، تسی جنت دے اندر داخل کر دیتے جاؤ، اے کامیابی تے کامرانی ہے۔ تے اگلی گل جڑی اللہ نے سمجھائی ہے نا، وہی بات ہے جڑی ایتھے بھی اللہ نے سورۃ الکہف وچ بھی واضح کی ہے، فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ اے دنیا جدے پیچھے لگ کے تسی اپنی آخرت نو فراموش کر بیٹھ دے ہو، اے دنیا جدے پیچھے لگ کے قرآن نو چھڑ دیندے ہو، اللہ رحمان دے احکام نو چھڑ دیندے ہو، اس دنیا دے جدے پیچھے لگ کے اپنی قبر نو فراموش کر دیندے ہو، آخرت نو اڑا دیندے ہو، اے دنیا تے صرف دھوکھا ہی دھوکھا جے، اے دنیا فریب ہی فریب جے، اے دنیا دھوکھا ہی دھوکھا جے۔ آج کسے کول ہے تے کل کوئی نہیں، کل ہے تے پرسوں کوئی نہیں۔ آپ بڑے بڑے لکھ پتی تسی ویندے ہو تے وقت آندا ہے تے او ککھ پتی ہو جاندے نے، بڑے بڑے مالدار تسی ویندے ہو، ایک وقت آندا ہے کہ او نام و نشان انہاں دی دولت دا ختم ہو جاندا ہے۔ اے بڑے بڑے لین لار تسی ویندے ہو، ایک وقت آندا ہے کہ انہاں کولوں کھان واسطے روٹی بھی دو ٹائم دی موجود نہیں ہوندی۔ میرے رب نے اس بات دا اعلان کر کے مینوں تانوں اے سمجھایا ہے، اور تسی جیڑی چیز پیچھے نس رہے ہو اے ایتھے ہی رہ جانی جے، فنا ہو جانی جے، اور جیڑی چیز اگے نال جانی ہے او دی تانوں فکر کوئی نہیں، او دے ول تہاڈا دھیان کوئی نہیں، او دی فکر کرو جیڑی اگوں نال جانی ہے، تے جیڑی ایتھے ہی رہ جانی ہے او تے جو تہاڈے مقدر ہے تانوں میری جانا ہے۔ میرے رب نے ایتھے بھی اسی بات دا اعلان فرمایا ہے۔ آؤ ذرا قرآن سمجھو، قرآن کی اعلان کر دے، فرمایا وَاضْرِبْ لَهُم مَّثَلَ الْحَيَاةِ الدُّنْيَا۔ یہ سورۃ الکہف ہے اور پارا اللہ دے قرآن دا 15ویں اور سورۃ الکہف دی 45 نمبر آیت ہے، فرمایا وَاضْرِبْ لَهُم مَّثَلَ الْحَيَاةِ الدُّنْيَا۔ اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سارے آکھیا کرو صلی اللہ
علیہ وسلم درود سارے پڑھیا کرو، میرے پیغمبر علیہ السلام دا نام سن کے درود پڑھنا ضروری ہے، جڑا نہیں پڑھدا اور رحمتوں خالی لانتی بن جاندا ہے اور بخیل انسان ہے، رب دی ناراضگی اس انسان تے جڑا اللہ دے نبی دا نام سن کے درود نہیں پڑھدا۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تسی اعلان کر دیو، اللہ کی اعلان کر دیا، انہاں نو سمجھا دیو، اللہ کی سمجھا دیا؟ فرمایا انہاں نو دسو دنیا دی زندگی دی مثال، اللہ کیویں کر کے مثال دیا؟ فرمایا کمثل، انہاں دی زندگی دی مثال اس طرح کمائن انزلناہ من السماء، جویں آسمان تو بارش اتردی ہے، پانی آسمان تو اتردا ہے، زمین دے اندر پانی داخل ہوندا ہے، فاختلط به نبات الارض، اے پانی ملدا ہے، دانے نو پانی ملدا ہے تے او دے تو پودا بن جاندا ہے، اے فصل تیار ہو جاندی ہے، پودے نکلدے نے، کسے نال پھل لگ جاندے نے، کسے نال پھل لگ جاندے نے، کسے نال غلہ تیار ہو جاندا ہے، کدھرے گندم لگ جاندی ہے، کدھرے چاول لگ جاندے نے، کدھرے جو لگ جاندے نے، کدھرے کھجوراں لگ جاندیاں نے، کدھرے انار تے سیب دے انگور دے کیلے لگ جاندے نے، کدھرے جناب اے پانی ملدا ہے نا جدوں زمین دی نباتات دے نال تے بہترین فصل تیار ہو جاندی ہے، پھر او فصل جیڑی ہے او ودنی شروع ہو جاندی ہے، او بڑھنی شروع ہو جاندی ہے، پھر ایک وقت آندا ہے او فصل بالکل جوان ہو جاندی ہے، پھر ایک وقت آندا ہے فصل پک جاندی ہے، پھر اس فصل نو اتار لیا جاندا ہے، اونوں کٹ لیا جاندا ہے، پھل اتار لے جاندے نے، غلہ کٹ لیا جاندا ہے، او ختم ہو جاندی ہے، اگر او نہ بھی اتاری جائے، اگر او دے پھل نہ بھی اتارے جان، غلہ نہ بھی کٹیا جائے، پھر ایک وقت آندا ہے او سک جاندی ہے تے سک کے پیلے رنگ دی ہو جاندی ہے، پھر ایک وقت آندا ہے او بالکل کٹھاں ورگی ہو جاندی ہے، فاصبح ہشیما، او پھر چورا چورا ہو جاندی ہے، جدوں سک جاندی ہے سک کے ٹکڑے ٹکڑے ہو جاندی ہے، وَتَذْرُوهُ الرِّيَاحُ فَأَصْبَحَ هَشِيمًا، او چورا چورا ہو جاندی ہے، تَذْرُوهُ الرِّيَاحُ ہوا چل دی ہے، اے چورے نو ایتھوں چک دی ہے تے اوتل جا سڑ دی ہے، اوتلوں ہوا چل دی ہے، اے چورے نو چک دی ہے تے اوتل پھیلا دیندی ہے، ایتھوں ہوا چل دی ہے، اے چورے نو چک دی ہے تے اوتل کھلار دیندی ہے، فرمایا وَكَانَ اللَّهُ عَلَى كُلِّ شَيْءٍ مُقْتَدِرًا، اللہ ہر چیز تے قدرت رکھن والا ہے، اور جو چاہے کر سکتا ہے۔ اللہ تو اس آیت وچ زندگی دی مثال کیویں دتی ہے؟ فرمایا اے پانی جڑا آسمان تو اتردا ہے، کمائن، آسمان تو جڑا پانی اسی اتارنے ہاں نا، اے دی مثال روح دی ہے، آسمان تو روح نازل ہوندی ہے، اور اے جڑیاں نباتات دنیا دی اندر نے جنہاں دے وچ پانی آ کے ملدا ہے تے پھر پھل پھول اگدے نے، فرمایا اس نباتات دی مثال انسان دے بدن دی ہے، جیڑا مٹی تو بنے ہے، اے مٹی تو بدن بنے ہے، آسمان تو اللہ نے روح نازل فرمائی ہے، اے روح بدن دے اندر آ کے خلط ملط ہو جاندی ہے، پھر بچہ پیدا ہو جاندا ہے، پھر اے بچے دی نشو نما شروع ہو جاندی ہے، پھر اے بچہ جوانیاں چڑھن لگ پیندا ہے، پھر جدوں جوانیاں چڑھ جاندا ہے پھر طاقت بھی آ جاندی ہے، پھر صلاحیتاں بھی آ جاندیاں نے، پھر گفتار بھی آ جاندی ہے، پھر کردار بھی ہو جاندا ہے، پھر جناب طاقتاں پاورا اے بڑا پہلوان بھی بن جاندا ہے، پھر کڑیل جوان ہو جاندا ہے، پھر جوانی ٹھلن لگ پیندی ہے، پھر ایک وقت آندا ہے کہ بڑھاپا آ جاندا ہے، طاقتاں کمزور ہو جاندیاں نے، قوتاں ختم ہو جاندیاں نے، لک دورا ہو جاندا ہے، لتاں چ طاقت نہیں رہندی، بازواں چ ہمت نہیں رہندی، اے بڑھاپا آ جاندا ہے، اور بڑھاپے تو بعد پھر موت ہی موت جے، بڑھاپے تو بعد جننے مرضی تسی بڑھاپے چ کشتے کھا لو، جنیاں مرضی دوائیاں کھا لو، جنیاں مرضی طاقت والیاں غذاواں کھا لو، جننے مرضی تسی جناب طاقت والیاں چیزاں کھا لو، اے بڑھاپے
مرے تو بعد موت ہی موت ہے۔ اللہ رب العالمین نے یہ دسیا ہے اور لوگوں دنیا دی مثال انجی ہے جویں پانی آسمان تو اتردا ہے، پھل پھل اگدے نے زمین دے وچوں، کئی فصلاں، اچھا ایتھے اللہ نے نا کئی طرح دیاں مثالاں بیان فرمائیاں نے۔ اے جدوں زمین وچوں فصل نکلدی ہے تے کئی فصلاں ایسیاں ہوندیاں نے، کئی پودے ایسے ہوندے نے جڑے اگدیاں ساری اکھاڑ لے جاندے نے، کئی پودے ایسے ہوندے نے جڑے جوانی دی عمر نو پہنچ جاندے نے، جوان ہو جاندے نے، انہاں دے اوپر پھل لگدے نے، پھر انہاں نو کٹ لیا جاندا ہے۔ کئی پودے ایسے ہوندے نے جڑے کڑیل جوان ہو جاندے نے، حالے کٹے نہیں جاندے، کوئی آفت آ جاندی ہے، کوئی مصیبت آ جاندی ہے، طوفان آ جاندا ہے، ہنیریاں آ جاندیاں نے، بے موسمیاں بارشاں پہ جاندیاں نے، جویں اج کل بھی پیندیاں نے پیاں، فصل تیار ہے تے بے موسمیاں بارشاں پہ رہیاں نے، فصلاں تباہ ہو رہیاں نے، اے کٹن تو پہلا ہی اے جوان فصلاں بھی تباہ ہو جاندیاں نے۔ تے جے اس خیری سلامتی نال وقت گزردا جائے، آخر ایک وقت ہوندا ہے اس فصل نو کٹ لیا جاندا ہے۔ ایویں میرے رب نے اے بھی مثال بندے دی زندگی دی دتی ہے۔ کئی بچے ایسے نے جڑے ماں دے پیٹ وچ ہی فوت ہو جاندے نے، کئی بچے ایسے نے جڑے دنیا چ آ کے چند دن رہ کے فوت ہو جاندے نے، کئی بچے ایسے نے جڑے جوانیاں چڑھدیاں دنیا تو ٹر جاندے نے، کئی بچے ایسے نے جڑے جوانی دی کڑیل جوانی دی عمر دے اندر دنیا تو ٹر جاندے نے، کئی ایسے نے جڑے ڈھل دی عمر وچ دنیا تو ٹر جاندے نے۔ تے جے سارا وقت سلامتی نال گزر جائے تے آخر کار بڈھا ہو جاندا ہے، تے بڈھا ہون تو بعد کی ہے؟ موت ہی موت ہے۔ میرے رب نے دسیا او انسان اے ہی تیری حقیقت، تو کیڑیاں آکڑاں چ لگا پھرنا ہے، تو کیڑے تکبر وچ لگا پھرنا ہے، تو کیڑے فخر وچ لگا پھرنا ہے، تو کیڑے غرور وچ لگا پھرنا ہے۔ اوے آ تیری حقیقت ہی جڑی اللہ نے بیان فرما دیتی ہے۔ اللہ مینوں تانوں اس حقیقت نو سمجھ کے اپنی آخرت دا فکر کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ دسنا چاہ رہے نے اوے اے دنیا اینی کوئی آ جویں کہ پانی تو دینا ہے، پانی آسمان تو اتردا ہے، اے پھل پھل نکلدے نے وچوں پودا بندا ہے، اودے تے کوئی پھل لگدے نے، کوئی پھل لگدے نے، کوئی اناج لگدا ہے، پھر او جوان ہو جاندا ہے، پک جاندا ہے، یا تباہ ہو جاندا ہے، یا کٹ لیا جاندا ہے۔ اوے اینی کوئی تیری بھی زندگی آ، تو دنیا تے آنا ہے، یا تے آوندیاں ہی دنیا تو ٹر جائے گا، یا ماں دے پیٹ وچ ہی مر جائے گا، یا تھوڑا جا ادا ہو کے ٹر جائے گا، یا چڑھدی جوانی چ ٹر جائے گا، یا جوان ہو کے بھی ٹر جائے گا، یا بڑھاپے وچ جاندیاں ٹر جائے گا۔ تے جے سارے وقت گزر گئے تے بڈھیاں ہون تو بعد تے مرنا ہی مرنا ہی۔ فرمایا وَكَانَ اللَّهُ عَلَىٰ كُلِّ شَيْءٍ مُقْتَدِرًا، اللہ ہر چیز سے قادر ہے اور جدوں چاہے تینوں بلا لوے تو نہ کر سکدا۔ اللہ والوں بلاوا آ جائے تو کوئی بندہ کہہ سکتا ہے میں نہیں جانا؟ حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ صحیح بخاری میں موجود ہے۔ موسیٰ علیہ السلام دے کول اللہ دا فرشتہ آیا رب دا پیغام لے کے، آندے جی اللہ دے نبی موسیٰ علیہ السلام جی، ہاں جی کی حکم ہے؟ اے اللہ نے آکھیا تہاڈی موت دا ویلا آ گیا ہے، تہاڈی موت دا وقت آ گیا ہے، تیاری کر لو تساں دنیا تو جانا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام بڑے جلالی نبی سن، تھپڑ ماریا تے او جناب آندے نے چل نس جا، تو مینوں مارن واسطے آ گیا، تو کون ہے مینوں موت دین والا؟ او فرشتہ واپس ٹر گیا اللہ رب العالمین دے کول تے جا کے آندا عرشاں والیا جدے کول تو مینوں بھیجیا او تے مرنا ہی نہیں چاہندا، او تے تیرے کول آنا ہی نہیں چاہندا، اونے تے ایسا مینوں اگوں تھپڑ جا مارے ہے۔ اللہ نے فرمایا اچھا کوئی گل نہیں، جا کے تے میرے اس نبی نو میرا سنیا دے کہ رب آندا ہے جے تسی ہالے دنیا تے رہنا چاہندے ہو تے رہ لو، تے انج کرو تسی ایک بیل دے پنڈے تے ہاتھ رکھو، او دے تھلے جنے وال آ جان گے، اونے سال تواڈی زندگی اسی بتا دیاں گے، لیکن او تو بعد پھر موت جے۔ حضرت موسیٰ علیہ السلام کو فرشتہ پھر آ گیا، آندا حضرت جی رب دی طرفوں پیغام آیا ہے کہ یہ ہالے دنیا تے رہنا چاہندے ہو تے رہ لو،
इवें करके ए बैल दे पिंडे ते हाथ रखो, जिन्ने वाल थले आ जाएंगे उन्ने साल असी जिंदगी बढ़ा देंगे। ते उदों बाद की होना है जी, उदों बाद फिर मौत ही आके रहनी है। हजरत मूसा अलैहिस्सलाम फरमान लगे जी उदों बाद भी मौत ही होनी है, तो फिर हुण भी अगर वक्त आ गया तो मैनू मंजूर है। मेरियां कुछ शर्तां ने, वो शर्तां रखियां, पूरियां हो गईयां। अल्लाह ने मूसा अलैहिस्सलाम नू मौत दे छड़ी। हजरात मौत आके रहनी है और कोई पता नहीं किदों आ जानी है, रब ही जानदा है। ते जिदों अल्लाह वालों सुनिया आ जाना फिर कोई बंदा इनकार कर सकदा? अब देखो ना दुनिया के अंदर अल्लाह ने कई मिसालां दित्तियां ने। एक मिसाल मैं तुहानू और सुनाना चाहना। ये हुई मौजू अल्लाह ने कुरान दी सूरह यूनुस विच भी बयान फरमाया है। सूरह यूनुस दी आयत नंबर 24 है। कुरान दी वजाहत कर रहा है, कुरान दी तफसीर कर रहा है। अल्लाह फरमाते हैं इन्नमा मसलुल हयाति दुनिया कमाइन अंज़लनाहु मिनस समाई फख्तलत बिही नबातुल अर्ज़ि मिम्मा याकुलुन नासु वल अनआम हत्ता इज़ा अख़ज़तिल अर्ज़ु ज़ुख़रुफ़हा वज़य्यनत वज़न्न अहलुहा अन्नहुम क़ादिरून अलैहा अताहा अमरुना लैलन औ नहारन फजअलनाहा हसीदन कअल्लम तग़न बिल अम्स कज़ालिक नुफ़स्सिलुल आयाति लिक़ौमी यतफ़क्करून। अल्लाह फरमाते हैं लोगों दुनिया की जिंदगी की मिसाल समझ लो। अल्लाह किमें मिसाल है? फरमाया कमाइन अंज़लनाहु मिनस समाई, उस पानी की तरह जिहड़ा आसमान तो उतरदा है। जिवें आसमान तो पानी उतरदा है इवें रूह नाज़िल हुंदी है और जमीन दे अंदर जिवें पानी जमीन विच आके खलतमल्त हो जाता है इवें ही जिस्म दे अंदर रूह आके ते जिस्म दे नाल खलतमल्त हो जाती है। फिर जमीन विचों अंगूरियां निकलदियां ने। केड़ियां अंगूरियां? मिम्मा याकुलुन नास वल अनाम, कई ऐसियां चीज़ां निकलदियां ने जेड़ियां लोग खांदे ने, कई ऐसियां चीज़ां निकलदियां ने जेड़े जानवर खांदे ने। जानवरां दी खुराक भी अल्लाह जमीन विचों करदा है, इंसानां दी खुराक भी अल्लाह जमीन विचों निकालदा है। और ये फसलां जदों निकलदियां ने ना हत्ता इज़ा अख़ज़तिल अर्ज़ु ज़ुख़रुफ़हा व ज़य्यनत, हत्ता कि जदों ये फसलां लहलहान लग पैंदियां ने, हरियाली ही हरियाली हुंदी है, फसलां पक रहीआं ने, हर पासे जनाब फसल ही फसल है। ते ये जेड़े फसल उगान वाले ने ना, फसलां दे जेड़े मालिक हुंदे ने, ये जेड़े मज़ारे हुंदे ने, खेती बाड़ी करन वाले हुंदे ने, जदों ये वेंदे ने असां जेड़ा बीज लगाया है अज वो पक गया है, अज वो तैयार हो गया है, फसल जवान हो गई है, हुण बस असीं तैयारियां दे अंदर कोई वक्त आए फसल सही पक जाए, कटाई का वक्त आ जाए, असीं इहनूं कट लईए ते कट के अपने गोदामां च महफूज कर लईए। फरमाया वज़न्न अहलुहा अन्नहुम क़ादिरून अलैहा, इस फसल दे मालिक समझ पैंदे ने कि इहदे ते कादिर ने, इहदे मालिक ने, जिवें चान इहदे नाल फैसलो करन, जिदों चान कट लेन, जिदों चान इहनूं जनाब अपने इस्तेमाल विच लै आउण। फरमाया इतलों ये बड़े खुश हुंदे ने, फसल तैयार हो गई है, पक गई है, जवान हो गई है, हुण बस कटाई दा वक्त आउण वाला है, फिर असां फसलां कट लैणियां ने, कट के असां अपने गोदामां च महफूज कर लैणियां ने, भड़ोलियां च पा लैणियां ने, असां इन्हां नूं जमा कर लेना। ये रात दिन यही सोच चल रही हुंदी है। अताहा अमरुना लैलन औ नहारा, फरमाया दिने या राती साडा हुक्म आ जांदा है, अल्लाह दी तरफों आर्डर आ जांदा है, ते हुंदा फिर की है? फजअलनाहा हसीदन, फरमाया ओ जेड़ी फसल जिन्हों वेख वेख के लोग बड़े खुश हुंदे ने और बड़े अकड़ रहे हुंदे ने, तकब्बर कर रहे हुंदे ने, असी उस फसल नूं चूरा
چورا کر دینے ہاں، اسی اس فصل دا نام و نشان مٹا دینے ہاں، انج کر دینے ہاں کَأَلَّمْ تَغْنَ بِالْأَمْسِ، جویں کہ کل ہے ہی نہیں سی، اسی انج ہونجا پھیر دینے ہاں، انج تباہی پھیر دینے ہاں، انج لگدا جویں ایتھے فصل کدی بنی ہوئی نہیں سی، ایتھے کدی کوئی شے اگی ہوئی نہیں سی، ایتھے کدی کوئی شے آئی ہوئی نہیں سی۔ فرمایا کذالک نفصل الآیات لقوم یتفکرون، اوے اسی یہ ایتاں تفصیل نال بیان کرنے ہیں تواڈے لئی تاکہ تسی غور کرو، فکر کرو۔ اللہ غور کیویں کریے، فکر کیویں کریے؟ فرمایا میں مثال دتی ہے، اینو سمجھو۔ بچہ پیدا ہوندا ہے، اے بچہ پھر بنن لگ پیندا ہے، اے بچہ جوانیاں چڑھن لگ پیندا ہے، ماں پیو نو امیداں لگن لگ پیندیاں نے، ساڈی اولاد جوان ہو رہی ہے، اے بچہ جوان ہو جاندا ہے، انہاں دیاں امیداں پر ہوندیاں نے، ماں بھی بڑی خوش ہے، پیو بھی بڑا خوش ہے، انہیں دی شادی کران گے، اگوں نسل ودے گی، ایک کما کے لے آئے گا، سانو کھلائے گا، ہن جناب اسی آرام کران گے، ایک کمائیاں کرن گے تے اسی کھاواں گے۔ اے بڑے خوش نے، فصل تیار ہو گئی ہے، منڈے جوان ہو گئے نے، اولاداں پل گئیاں نے، اے بڑے خوش نے، تے اتلو اتاہا امرنا لیلن او نہارا، ساڈا آرڈر آ جاندا ہے، پھر انہاں بڈھیاں نو ہی جواناں دیاں منجیاں چکنیاں پہ جاندیاں نے، انہاں نو کندے اپنی جوان اولاد نو دینے پہ جاندے نے، انہاں نو اپنی جواناں اولاداں نو دفن کرنا پہ جاندا ہے۔ فرمایا تانوں اسی یہ گلاں سمجھانے ہاں، اس ہر چیز تے قادر اسی ہاں، جوانیاں اسی دینے ہاں، بڑھاپا ساڈے حکم نال ہوندا ہے، نشو نما اسی دینے ہاں، اوے ساریاں فصلاں اسی تیار کرنے ہاں، ساڈے ول تو دھیان ہی نہیں کردا۔ کدھر فصل ماڑی جی چنگی ہو پوے تے تیری آکڑ ایمان نہیں ہوندی، تیرا غرور ہی نہیں مکدا، تیرا تکبر ہی نہیں مکدا، اوے ساڈا حکم آ جائے اسی کھلوتیاں فصلاں تباہ کر چھڑیں، جوان اولاداں لے جانے ہاں تے بڈھے ماں پیو پھر تلیاں ہی ملتے رہ جاندے نے۔ اے ہے میرے رب نے زندگی دی مثال دے کے سانو سمجھایا۔ لوگوں غور کرو، فکر کرو، اے دنیا تے ہمیشہ نہیں رہنا، نہ تسا رہنے، نہ تواڈیاں اولاداں رہنے، نہ تواڈے مال رہنے، کسے بھی وقت اللہ دا حکم آ گیا تے ہر شے ختم ہو جانی ہے۔ تے فرمایا ہوندا کنجے جدو ساڈا حکم ہوندا تے بندا اے معاملہ ہے کَأَلَّمْ تَغْنَ بِالْأَمْسِ، گویا کہ کل نو ایتھے ہے ہی کچھ نہیں سی۔ میں ایک تفسیر پڑھ رہا سا، ایک مفسر نے تفسیر کر دیا، حافظ عبدالسلام پٹوی صاحب رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے، لکھ دے نے کہ کَأَلَّمْ تَغْنَ بِالْأَمْسِ، اللہ فرماندے نے اسی انج کر دینے ہاں جویں ایتھے ہے ہی کوئی نہیں سی۔ فرماندے نے ایدی مثال انج سمجھو، ایک بندہ فوت ہو جاندا ہے، فوت او ہوندا ہے جدے متعلق گھر والیاں نوں اے خیال ہوندا ہے جے اے مر گیا تے پچھوں بنے گا کی؟ کیوں جی؟ کئیاں جیاں دے بارے گھر والیاں نوں خیال ہوندا ہے نا، اے مر گیا تے اسی کی کران گے، اے مر گیا تے ساڈا کی بنے گا؟ فرمایا او جدوں مردا ہے نا، ہفتہ لنگدا ہے، 2 لنگدے نے، مہینہ لنگدا ہے، یاد گھٹ ہونی شروع ہو جاندی ہے، 6 مہینے لنگدے نے، سال لنگدا ہے تے کسے کسے نوں یاد ہوندا ہے کہ ایتھے بھی کوئی رہندا سی۔ کیوں جی؟ تواڈے گھراں وچ بھی کئی ایسے سن نا جنہاں دے بارے تانوں اے سی جے مر گئے تے ساڈا کی بنے گا؟ تے اج کنا کو تانوں یاد ہوندے نے، کنا کو انہاں نوں یاد کردے ہو؟ سال لنگدا ہے، 2 لنگدے نے، 3 لنگدے نے، اگوں نسل بدل دیے، پچھلے بھول جاندے نے کدی کوئی ہوندا سی۔ کتھے جے تواڈے دادے پردادے؟ کنا کو یاد کردے ہو؟ بلکہ اگر اینا جو سارے نو پوچھیا جائے تے شاید کئیاں نو دادے دا نام ہی نہ پتا ہوئے، پردادے دا تے دور دی گل ہے، دادے دے نام دا کئیاں نو نہیں پتا ہونا، ہورے میرے دادے دا نام کی سی؟ کَأَلَّمْ تَغْنَ بِالْأَمْسِ، او انسان تو آکڑتا پھرنا، فخر کرتا پھرنا، میں انج کر دیاں گا، میں یہ کر دیاں گا، میں وہ کر دیاں گا،
اور میں پیچھا ہو گیا تے ہر شے تباہ ہو جانی ہے، میں پیچھا ہو گیا کم رک جانے نے، میں پیچھا ہو گیا سارا کچھ مک جانا ہے، میں نہ رہا اینا چل ہی نہیں سکنا۔ وہ جڑے آندے سن نا میں انہاں نوں گیا کئی سال ہو گئے نے تے کم سارے ہی چل رہے نے، تے جڑے آندے ہیں نا میں نہ رہا تے بننا ہی کچھ نہیں، انہاں نوں پچھلے ہون کدی یاد کدی کوئی جی چار کٹھے بیٹھے ہون تے گلاں پتہ کردے ہون تے وچ تذکرہ آ جائے، او ایک ہوندا سی ساڈا دادا فلانا، او ایک ہوندا سی ساڈا پڑدادا، بس اینی گل ہوندا سی۔ مکیا کم، کتھے گیا تیرا نام، کتھے گئی تیری شان، کتھے گیا تیرا تکبر، کتھے گیا تیرا غرور۔ اللہ آج ہی اس حقیقت نو یاد رکھ کے تے اپنی آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرما دے۔ میرے رب نے نا اے حقیقت بیان کر کے نا تے اگوں پھر دسیا اور جیڑی شے پیچھے تو بھاجدا پھرنا نا اے ایتھے رہ جانا سارا کچھ، اگے جیڑی شے جانی ہے نا او دے ول تیرا دھیان ہی نہیں۔ اللہ وہ کیڑی شے جانی ہے اگلی آیت فرمایا المال والبنون، المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ فرمایا اے مال جدے پیچھے تو نستا پھرنا ہے، اے پتر جنہ پیچھے تو لوکاں نال دھوکے کردا پھرنا ہے، فراڈ کردا پھرنا ہے، بےایمانیاں دو نمبریاں کردا پھرنا ہے، سودی کاروبار کردا پھرنا ہے، بھراواں بہناں دے حق ماردا پھرنا ہے کہ میری اولاد واسطے مال جمع ہو جائے۔ فرمایا اے مال بھی تیرے لئی فتنہ ہی، اے اولاد بھی تیرے لئی فتنہ ہی۔ اے مال تے اولاد صرف دنیا دی زندگی دی حد تک ہی نہیں، اے مال تے اولاد دنیا دی زندگی دیاں زینتاں نہیں، اے دنیا چی رہ جانا ہی۔ اے مال وچ سارا کچھ آ جاندا ہے، مکان، کھیتیاں، مویشی، بنگلے، جی گڈیاں، سونا، چاندی، بینک بیلنس، اے سارا کچھ مال وچ آ جاندا ہے۔ فرمایا اے مال والبنون تے پتر اے سارا کچھ ایتھے ہی رہ جانا ہی، اے نال نہیں ہو جانا۔ اب قرآن دے ایک اور مقام سن لو، اے سورہ آل عمران جے، اور سورہ آل عمران دے اندر بھی میرے اللہ نے اس بات دیاں وضاحتاں فرما دیتیاں نے کہ لوگو اے مال تے اولاداں جنہ پیچھے تسی نسے پھر دے ہو، جنہ پیچھے تسی بھجے پھر دے ہو، اے سارا کچھ ایتھے ہی رہ جانا دے۔ اوے کو نا قرآن دا اعلان کیے، اللہ فرماندے نے وَمَثَلُ الَّذِينَ، اللہ اللہ سورہ آل عمران آیت نمبر 14 تے 15 فرمایا زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذَلِكَ مَتَاعُ الْحَيَاةِ الدُّنْيَا وَاللَّهُ عِندَهُ حسن المآب۔ فرمایا اساں انساناں واسطے نا ایک کچھ چیزاں دی محبت نو مزین کر دیتا ہے، عورتاں دی محبت انسان واسطے اساں خوبصورت بنا دیتی ہے، بیٹیاں دی محبت انسان واسطے اساں مزین کر دیتی ہے، والقناطیر المقنطرہ من الذهب والفضہ، اے سونے تے چاندی دے خزانیاں دی محبت اساں دے واسطے مزین کر دیتی ہے، والخیل المسومہ، اے نشان زدہ گھوڑے جڑے نے انہاں دی محبت دے لئی اساں مزین کر دیتی ہے۔ فرمایا والانعام، اے جانور چوپایاں دی محبت اساں دے لئی مزین کر دیتی ہے، والحرث تے کھیتیاں دی محبت اساں دے لئی مزین کر دیتی ہے۔ کوئی کھیتی باڑی نال بڑی محبت کردا ہے، کوئی مال ڈنگر نال بڑی محبت کردا ہے، کسے گھوڑے پالے نے جو وہ بڑے پیارے لگدے نے، کوئی پتراں نو ویکھ ویکھ کے پیا جیندا ہے، کوئی عورتاں بیویاں نال بڑی
بڑی محبت کرتا ہے، کوئی سونے چاندی نو بڑا اکٹھا کرن دی کوشش کرتا ہے۔ فرمایا یہ ساریاں چیزاں جڑیاں جنا ذالک متاع الحیات الدنیا، اے سارا کچھ دنیا دی زندگی دا مال جے، اے دنیا دی زندگی دا سامان جے۔ تے یا اللہ پھر صحیح چیز کیڑی ہے؟ فرمایا واللہ عندہ حسن المآب، اللہ دے کول بہترین ٹھکانہ جے، اے اس ٹھکانے واسطے کوشش کرو۔ اے جدے پیچھے تسی نستے پھردے ہو نا، اے دنیا دی زندگی دا مال جے، دنیا دی زندگی دا سامان جے، اے سارا کچھ ایتھے ہی رہ جانا جے۔ یہی گل میرا اللہ اس مقام تے سمجھا رہا ہے سورۃ الکہف دے اندر، فرمایا المال والبنون، وہ مال تے بیٹے۔ اللہ نے ایک مقام دے انہاں نوں فتنہ آکھیا ہے، سورہ التغابن ہے 28واں پارہ ہے۔ اللہ فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ، او لوگو تہاڈا مال تے تہاڈیاں اولاداں اے فتنہ جے، اے آزمائش جے۔ اے اللہ نے انہاں نوں فتنہ تے آزمائش کیوں آکھیا ہے؟ کیونکہ مال دے پیچھے لگ کے بندہ قرآن چھڑ دیندا ہے، آخرت نو بھلا پیندا ہے، اللہ دے حکم چھڑ دیندا ہے، رسول اللہ دی اطاعت چھڑ دیندا ہے۔ اب ویکھو ہاں اج جنے لوگ اسی اللہ رسول نو بھلائے بیٹھے ہاں، یا مال پیچھے لگ کے بھلائے بیٹھے ہاں، یا اولاد دی خاطر بھلائے بیٹھے ہاں۔ اولاد دی خاطر بندہ حلال حرام وچ تمیز چھڑ دیندا ہے، رشوتاں لیندا ہے، سودی کاروبار کردا ہے، حرام کھماندا ہے، دو نمبریاں کردا ہے، آندا ہے بس پیسہ ہونا چاہیے جتھوں مرضی آ جائے، حلال دا مل جائے، حرام دا مل جائے، جائز مل جائے، نجات مل جائے۔ کوئی اولاد پیچھے لگ کے جناب سارا کچھ کردا ہے، کوئی مال دی ہوس لے کے سارا کچھ کردا ہے۔ فرمایا اے مال بھی فتنہ جے، اے اولاد بھی فتنہ جے۔ جے تیرا مال تے تیری اولاد تینوں اللہ تو دور کر دے، جہنم دے نیڑے کر دے، جنت تو دور کر دے، میرے مال بھی فتنہ ہی، میرے اولاد بھی فتنہ ہی۔ ہاں جے تیرا مال تیری اولاد تینوں اللہ دے قریب کر دے، جنت دے قریب کر دے، جہنم تو دور کر دے، پھر اللہ دی رحمت ہے۔ ہن اساں ویکھنے والا اے ساڈا مال تے ساڈی اولاد ساڈے لئی فتنہ بنی ہے یا ساڈے لئی اللہ دی رحمت ہے؟ غور کرنا ذرا، توجہ فرمانا۔ اور کسی نے بندہ کلا بہ کے نا اے بھی گلاں بندے نوں سوچنیاں چاہیے۔ اسی کوئی گل جدوں بھی بہنے آ سوچنے ہاں منافع کیویں کمانا ہے، روپیے کتھوں ہونے نے، پیسہ کیویں چوکھا ہونا ہے، زمیناں کیویں خریدیاں جانیاں نے، بینک بیلنس کیویں زیادہ ہونا ہے۔ آ ویکھو نا اکل ایک سوال پہ کرنے والا سوال کرے، آندا ہے ایک مسئلہ دسو، ہن جنگ ویکھو جنگ لگی ہے، کی لگی؟ جنگ، لوکی مر رہے ہیں، کوئی ایران وچ مر رہا ہے، کوئی لبنان وچ شہید ہو رہے ہیں، کوئی کدھرے مر رہا ہے، کوئی کدھرے مر، جنگ لگی ہے۔ تے لوکاں نوں پتہ کی چاہ چڑے نے، اوئے ایرانی کرنسی کٹھی کر لو، ہن او دا ریٹ ود جانا۔ لوکی مر رہے ہیں، تباہی ہو رہی ہے، تے لوکاں نوں فکر چڑھے ایرانی کرنسی کٹھی کر لو، کیوں؟ وہ دا ہن ریٹ ود جانا جے، پیسے کماواں گے۔ او پاگلا تینوں یہ پتہ ہے کہ تینوں یہ پیسے کمان کا موقع بھی ملنا ہے کہ نہیں ملنا؟ کیڑے چکر لگا پھرنا ہے؟ جنگ لگی ہے، تینوں موت یاد ہی نہیں، تینوں آخرت یاد ہی نہیں، مرنا یاد ہی نہیں، تو دنیا چکر لگا پھرنا ہے۔ آج جنے مردے نے اپنے ہتھی دفناندے ہو، اوے ہتھی دفناندے چپ کر رہے ہو، میں تے کہ اور کرائے تے دے چھڑ تے چل دفنا چھڑیا جی، ہتھی دفناندے ہو نا، تے کنیاں کو وچ نال کٹ کے رکھ دے ہو وچ، الا کیش کرا لئی، او کو سونا چاندی نال وچ رکھ دے ہو۔ اچھا جے کسے نوں ہوے نا خیال تے نال لے جاواں گے اسی، احرام مصر نہیں جتھے فرعون دبے سن، فرعونی پاگل سن نا، انہاں دا بھی یہ خیال سی کہ مال و دولت اگے کم آئے گا، تے او جدوں کو مردا سی تے او ہیرے جواہرات سونا جو کچھ زیورات سن نا او نال ہی پا کے نال
ہی دب چھڑتے سن یہ ساڈا بادشاہ مریا ہے، یہ سونا چاندی ہیرے جواہرات دے نال ہی دب چھڑو۔ اج ہن انہاں دیاں ڈیڈ باڈیاں نکل رہیاں نے تے ہڈیاں چورا چورا نکل رہیاں نے تے باقی وہ جڑا مال دبیا سی نال او اونجی بالکل نکل رہے ہیں، ہیرے جواہرات اونجی نکل رہے ہیں، سونا اونجی نکل رہے ہیں، ہار بنے نکل رہے ہیں، کڑے بنے نکل رہے ہیں۔ پتہ لگا وہ ہڈیاں دا چور بن گیا ہے، پر وہ مال جڑا نال لے کے گیا قبر وچ او دے کم آیا؟ بولو، ہار پا کے گیا سی کوئی وہ بچ گیا ہوئے کہ میریاں ہڈیاں چور نہ ہون، کنگن پا کے گیا سی کہ میں بچ جاواں میریاں ہڈیاں چور نہ ہون۔ وہ جے تو نال لے بھی جائے گا کم نہیں آنا، خالی ہاتھ جانا ہی ہے تھا، اے بیٹے اے مال سب کچھ اتنے رہ جانا ہے۔ تین چیزاں جاندیاں نے بندے دے نال جدوں بندہ مردا ہے، مال جاندا ہے، اولاد رشتہ دار عزیز و اقارب جاندے نے، تے نمبر 3 اعمال جاندے نے۔ دو واپس آ جاندیاں نے، ایک نال جاندا ہے۔ واپس کی آ جاندا ہے؟ مال۔ بولو آندا کہ نہیں آندا؟ جڑی منجی کھڑ دے واپس لے آندے، منجی دے اوتے جڑا جڑا کھیس چادر لے کے جاندے او بھی جے بھول کے کسی دی قبر وچ کوئی کھیس رہ جائے تے مٹی پان تو پہلا رولا نہیں پایا، او کھیس کڈ لو کھیس کڈ لو، پہ جاندا نا رولا، تے پھر پھٹے چوک کے تے کھچ دے او کھیس اے وچ رہ گیا سی، اے نہیں نال جاندے نا کی جانا نال؟ تین چادراں کفن دیاں یا جڑیاں تھلے پھوڑاں بازاروں لے کے پا لئیاں نہیں، وہ آکڑیاں پھوڑاں جنہ تے دنیا تے تو پویں تے تیرا لک آکڑ جاندا ہے، اے پھوڑاں تھلے پیاں نہیں، اتے تینوں پا دتا ہے تین چادراں دے اندر، کمبل کھیس رضائیاں سارا کچھ کھچ لیا نے، کوئی شے وچ نہیں جان دیندے، سارا مال تیرا واپس جا رہا ہی تے اے رشتہ دار اولاداں بہناں بھائی عزیز و اقارب جننے آئے سن سارے واپس جا رہی، کاریاں پئیاں نے، فٹافٹ کرو فٹافٹ مٹی پاؤ فٹافٹ مٹی پاؤ، روٹی ٹھنڈی ہون رہی ہے، فٹافٹ کرو روٹی ٹھنڈی ہون رہی، تو مر گیا انہاں نوں روٹی دی پئی آ تے تو آنا ہے میرے تو بغیر چل ہی نہیں سکدے، میرے تو بغیر ٹر ہی نہیں سکدے، لے تو مر گیا تینوں دم دتا نے روٹی دی پئی نے، جلدی کرو روٹی ٹھنڈی ہون دی۔ اور کی ہے تیری حقیقت؟ کیڑا تو چودھری بنیا پھرنا ہے؟ اور بایا مال بھی ٹر گیا، رشتہ دار عزیز و اقارب سجن بیلی سارے ٹر گئے، نال کی جانا ہے؟ سائیاں اٹھا کے بٹھا لینا، ہاں چودھری مر رکھو کا، ہاں بھائی رب کنوں منیا سی؟ ما دینوں کا، دین کیڑا منیا سی؟ ما تقول فی ھذا الرجل الذی بعث فیکم، نبی کنوں منیا سی؟ لیکن کسے پوچھے تیرا بینک بیلنس کتنا سی؟ کسے پوچھے تیرے کو سونا کتنا سی؟ کسے پوچھے تو کنے پنڈا دا چودھری سے؟ اور کسے پوچھے تیری زمین کتنی سی؟ ایتھے ہی رہ گئی سارا کچھ، تے جڑی شے اگے جانی ہے جدا جواب دے نہیں او دی فکر ہی کوئی نہیں۔ فرمایا المال والبنون، اے مال تے بیٹے زینت الحیات الدنیا، اے دنیا کی زندگی دی زینت نے، تے یا اللہ اگے کیڑی شے جانی ہے؟ فرمایا والباقیات الصالحات، باقی رہن والے نیک اعمال، باقی رہن والے نیک اعمال، باقی رہن والے نیک اعمال، خیر عند ربک ثوابا وخیر عملا، اے تیرے رب دے ہاں ثواب دے اعتبار نال بھی بہتر نے، امید دے اعتبار نال بھی بہتر نے، اور ثواب مل نہیں تے نہ عملاں دا مل نہیں، امید رکھنی ہے تے نہ عملاں تے رکھ، باقی سارا کچھ ایتھے رہ جانا ہی، عمل ہی کم ہونے نہیں، عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نوری ہے نہ ناری، سارا کچھ ایتھے رہ جانا، اگے اعمال جانے نہیں تے باقی رہن والے نیک اعمال۔ حضرت عثمان کہو رضی اللہ، کہتے کہ کہہ دو ذرا رضی اللہ تعالی، کون عثمان؟ میرے نبی دا داماد عثمان، دورہ
داماد عثمان، رقیہ ام کلثوم دا خامد عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ کون عثمان؟ جنوں میرے نبی نے بارہا مرتبہ فرمایا عثمان جنتی ہے، عثمان جنتی ہے۔ ایک باری نہیں، دو باری نہیں، 5 باری نہیں، متعدد مرتبہ میرے نبی نے حضرت عثمان کو جنتی بشارت دی تھی۔ خلیفہ سوم حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کو سوال ہویا کہ حضرت باقیات الصالحات جڑی اللہ نے قرآن میں فرمائے نے اے تو مراد کی نے؟ فرماتے نے سبحان اللہ الحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ۔ ماشاءاللہ تو انہوں ویکھو نا ہوندیاں نے گلاں، اللہ ہور یاد کرن دی توفیق عطا فرمائے۔ وہ یہ گلاں یاد رکھن والیاں نے۔ فرمایا باقیات الصالحات اے کلمے نے، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ۔ اے جو ہر کلمے دا اتنا اجر ہے، اتنا اجر ہے۔ میں آج کئی جمعے اس موضوع تے پڑھا چکے ہیں تو پہلے سبحان اللہ دی فضیلت کی ہے، الحمدللہ دی فضیلت کی ہے، لا الہ الا اللہ دی فضیلت کی ہے، لا حول ولا قوت الا باللہ دی فضیلت کی ہے۔ ہن فقط اجازت نہیں دیندا، اس واسطے وہ پچھلے جمعے تسی اگر تانوں یاد نے تانوں پتہ ہوئے گا سبحان اللہ بھی بڑا افضل کلمہ ہے، الحمدللہ بھی بڑا افضل کلمہ ہے، لا الہ الا اللہ بھی بڑا افضل کلمہ ہے، اور اللہ اکبر بھی بڑا افضل کلمہ ہے، لا حول ولا قوت الا باللہ۔ جنت دے خزانے جو ایک خزانہ ہے، لا حول ولا قوت الا باللہ۔ اللہ سانو ایک کثرت نال پڑھن دی توفیق عطا فرمائے۔ اوے اے جڑا بندہ کثرت نال پڑھدا ہے نا وہ جادو ٹونیاں کولوں بھی بچیا رہندا جے۔ اللہ سانو ایک کثرت نال کلمے پڑھن دی توفیق عطا فرمائے۔ پڑھیا کرو، ٹردیاں پھردیاں، اٹھدیاں بیٹھدیاں، سون لگیاں اٹھدیاں جاگدیاں، کام کاج کردیاں ٹردیاں، بازاراں وچ جاندیاں اے کلمے پڑھدے رہیا کرو، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ۔ اس تو علاوہ بھی کچھ باقی رہن والے اعمال ہیں۔ ایک صحیح مسلم دی روایت سن لو تے بات مکائیے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اذا مات الانسان انقطع عمله الا من ثلاثه۔ فرمایا جدوں بندہ فوت ہوندا ہے او دے اعمال دا سلسلہ منقطع ہو جاندا ہے، پر 3 قسم دے اعمال ایسے نے جدا مرن تو بعد بھی سلسلہ بندے دا چلدا رہندا ہے۔ اور میں دا ترجمہ کرنا ہونا کھاتا بند ہو جاندا ہے، کھاتا بند، جڑے بندے دے کھاتے کھلے نے لکھے جا رہے ہیں، ایتھے کرامن کاتبین بیٹھے نے سجے کھبے موٹے تے لکھ رہے نے، ایک کھاتے بند ہو جاندے نے، پر 3 قسم دے اعمال ایسے نے جنہاں دا کھاتا چلدا رہندا ہے مرن تو بعد بھی۔ کیوں جی ساڈا بھی مرن تو بعد کھاتا چلدا رہے تے فائدہ ہی ہے نا، کہ سارا کچھ ایتھے بند کروا کے جانے اساں۔ وہ کچھ ایسے کھاتے کھول لو جڑے مرن تو بعد بھی چلتے رہن۔ اللہ دے نبی کیڑے کیڑے نے؟ فرمایا الا من صدقۃ جاریۃ، کوئی صدقہ جاریہ دنیا وچ کر گیا ہے، مسجد بنوا گیا ہے، ہسپتال غریباں واسطے بنوا گیا ہے، ہاں جی غریباں واسطے، اجدا نہیں کہ بنایا غریباں واسطے میں تے لاکھ لاکھ روپیہ فیس رکھ چھڑی ہے، او غریب تے نہیں نہ دے سکدے، غریباں واسطے بنایا، مفت دوائیاں مفت علاج غریباں نوں دتا جا رہا ہے۔ دا کوئی ہسپتال بنا گیا، کوئی ڈسپینسری بنا گیا، کدھر پمپ لوا گیا، فلٹر لوا گیا، لوگ ماڑے ٹکڑے ماڑے کمزور لوگ اتوں پانی پہ پیندے نے، جانور بھی پیندے نے، انسان بھی پیندے نے، خوہ کڑا گیا ہے، کوئی مسجد تعمیر کروا گیا ہے، مدرسہ بنوا گیا ہے، اے صدقہ جاری ہے، بندہ دنیا چ کر جائے۔ اے ہن مسجد بنی ہے، اے جن نے جگہ دیتی اور کدوں دا فوت ہو گیا ہے، تے اے بنیاداں جدوں اساں بھریاں سن، اس بنیاداں وچ مٹی پان والے جڑے سن اور کدوں دے فوت ہو گئے نے۔ اے عمارت پہلا حال اساں بنوایا، اے جدوں لینٹر اساں پایا تے اے دے وچ کئی شریک سن جڑے اج دنیا تے نظر نہیں آوندے، پھر دوجی تیجی منزل بنائی، کئی ایسے ساتھی سن جڑے انہاں منزلاں نوں بنان وچ شریک سن، اے پکھے لوان وچ، قلین بچھان وچ، ٹیلاں لوان وچ شریک سن، لیکن اج نظر نہیں آوندے، اور انہاں دا ایک ایک روپیہ ایتھے لگ گئے، اج تے خطبے ہو رہے نے، اجر انہاں نوں مل رہا ہے، ثواب انہاں نوں جا رہا ہے، اجر انہاں نوں جا رہا ہے۔ تے ہن بھی جڑے
مدرسہ چل رہا ہے، بچے پڑھ رہے ہیں، اس مدرسے جڑے حصے پا رہے ہیں، زکاتاں دے رہے ہیں، صدقے دے رہے ہیں، ایتھے جمع کروا رہے ہیں، بچے پڑھ رہے ہیں، او ہو رہے کتنے نے دنیا دے ہے نے یا نہیں ہے، کھاتا انہاں دا کھلا ہے، ایتھے پڑھن والے ہر بچے دے ایک ایک حرف دے بدلے انہاں نو اجر تے ثواب جاری ہے، اور انشاءاللہ جاندا رہے گا، کہو انشاءاللہ۔ ایتھے قرآن دی تعلیم ہوندی رہے گی انشاءاللہ جنی دیر میری زندگی ہے، اللہ دی رحمت نالے تو قال اللہ قال رسول دیاں صداواں نکل دیاں رہن گے انشاءاللہ۔ اے جنہ جنہ کوئی روپیہ بھی حساب آیا نا، صدقۃ جاریۃ، صدقہ جاریہ کو بندہ دنیا میں کر گیا، نمبر 2 ایک کھاتا کھلا ہے، نمبر 2 فرمایا او علم ينتفع به، علم سکھا گیا ہے، لوگوں تے تو فائدہ اٹھا رہے ہیں۔ اب میں تواڈے سامنے کھلوتا، میرے کئی استاد جنہ بچپن دے اندر 6-7 سال دی عمر تو مینوں قرآن پڑھانا شروع کیتا، کسے استاد نے مینوں قرآن حفظ کرایا، کسے ترجمہ پڑھایا، کسے تفسیر پڑھائی، کسے تشریح پڑھائی، کسے حدیث پڑھائی، کئی میرے استاد دنیا تو جا چکے نے، میں تواڈے سامنے اللہ دا قرآن بیان کر رہا ہوں، انہاں کولوں پڑھیا سی، انہاں کولوں سمجھیا سی، تانوں سنا رہا ہوں، میرے ایک ایک حرف دے بدلے اللہ میرے استاداں نو اجر عطا فرما رہے ہیں۔ کئی کتاباں لوگ دے جاندے نے، بچے کتاباں پڑھتے ہیں، ثواب دین والے نو ملدا ہے، کئی قرآن کر دیندے نے، بچے قرآن پڑھتے ہیں، ثواب دین والے نو ملدا ہے، کسے قلین بچھا دیتے نے، بچے اوتے بیٹھ کے پڑھتے ہیں، اگر انہاں نو جا رہے ہیں، کسے یو پی ایس لگوا دیتا، سولر لگوا دیتا، پکھے لگوا دیتے، بیٹریاں لے دتیاں، بچے پکھیاں تھلے بیٹھ کے پڑھتے ہیں، اگر انہاں نو جا رہے ہیں او علم ينتفع به، علم سکھا گیا ہے، یہ سکھان والیاں دے نال تعاون کر گیا ہے، جب تک ایک علم دا کام ہوندا رہے گا، تدریس دا کام ہوندا رہے گا، اے تعلیم دا کام ہوندا رہے گا، اے دے اندر خرچ کرن والے نو اجر تے ثواب ملدا رہے گا۔ نمبر 3 او والد صالح یدعو لہ، نیک اولاد چھڈ گیا، کی چھڈ گیا تے نیک شاگرد چھڈ گیا، دوویں چیزاں نے، نیک اولاد چھڈ گیا، نیک شاگرد چھڈ گیا، جڑے اپنے استاد لئی تے اپنے ماں پیو لئی دعاواں پہ کردے نے۔ نیک کینو آکھیا والا میرے نبی نے؟ یدعو لہ، جڑے اپنے ماں پیو لئی کی کردے نے؟ دعاواں کرن والے نیک جے، تے جن نے کدی ماں پیو لئی دعا ہی نہیں کیتی او والا کادا نیک ہے؟ مارو حضرات دھیان، کنی کو دعا کردے ہو اپنے ماں پیو لئی، اپنے استاداں لئی، جنہ کول بچپن میں دین سکھیا سا جے، قرآن پڑھیا سا جے، نورانی قاعدہ پڑھیا سا جے، نماز یاد کیتی سا جے، کنی کو دعا کردے ہو انہاں استاداں لئی؟ ہن جے کہ گل دساں، اے نیک اولاد تے نیک شاگرد دعا کرے تے کیا ہی بات ہے، دعا نہ بھی کرے اے تاں بھی بہترین صدقہ جاری ہے۔ پتہ جے کیویں؟ اولاد جیڑا بھی نیک عمل کردی ہے اجر والدین نو پہنچدا ہے، شاگرد جیڑا بھی نیک عمل کردا ہے، جیڑا انہیں استاد کو سکھیا ہے، اجر اللہ استاد نو بھی نال عطا فرماندا ہے، کیونکہ اے دے عمل وچ سکھان والا کون ہے؟ استاد۔ او والد صالح یدعو لہ، اب 3 کھاتے نے جڑے مرن تو بعد بھی کھلے رہتے ہیں، صدقہ جاریہ، علم سکھا گیا، سکھان والے نال حساب آ گیا، نمبر 3 نیک اولاد چھڑ گیا۔ اوے اے کھاتے کھول لو گے نا انشاءاللہ، پھر اللہ دی خیر ہے، اللہ دی رحمت ہے، مار بھی جاؤ گے نا اجر پیچھوں ملتا رہے گا، ثواب پیچھوں پہنچتا رہے گا۔ اے جڑا اللہ نے فرمایا والباقیات الصالحات، اے مال پتر اولاداں یہ سارا کچھ ایتھے ہی رہ جانا ہے، باقیات الصالحات اگے جانے جے، وہ کی نیک اعمال، تے نیک اعمال او کوشش کرو جڑے تواڈے مرن تو بعد بھی تانوں فائدہ پہنچان۔ اللہ مینوں تانوں اس دنیا تے رہنا ہے، ظاہر بات ہے، کھانا ہے، پینا ہے، سونا ہے جی، سارا کچھ پانا ہے، سانڈانا ہے، کہ کچھ نہ کچھ بنانا ہی ہے، لیکن ضرور کماؤ دنیا، مال ضرور اکٹھا کرو، کاروبار ضرور کرو، تجارتاں ضرور کرو، دکاناں ضرور چلاؤ، اور خدا واسطے انہاں پیچھے جمعے نہ چھڈو، نمازاں نہ چھڈو، قرآن نہ۔ کئی لوگ دکاناں تے بیٹھ رہے نے، جمعے نہیں پڑھتے، تہاڈا کی خیال ہے او باقیات الصالحات کما رہا ہے؟ وہ تے بے وقوف ہے،
فنا ہونے والی چیز دے پیچھے بھجن لیا ہے، باقی رہن والی دا خیال ہی کوئی نہیں. جیڑا بندہ کاروبار پیچھے جمعہ چھڑ دیندا ہے، جیڑا بندہ کاروبار پیچھے نماز چھڑ دے، بے وقوف ہے نا. ایک چیز فانی ہے، ایک باقی ہے، تے باقی رہن والی دا خیال کوئی نہیں. تے فانی پیچھے نمازاں بھی چھڈی جاندا ہے، جمعے بھی چھڈی جاندا ہے، قرآن بھی چھڈی جاندا ہے، روزے بھی چھڈی جاندا ہے، زکاتاں بھی چھڈی جاندا ہے، تے ہی کوئی نہیں. تے جیڑی چیز نے فنا ہو جانا ہے او دے پیچھے دوڑ لگی. اللہ مینوں تانوں باقی رہن والے اعمال کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.